تے حضرت ایوب علیہ السلام تے بیماری آ جاندی ہے بیماری میرے پیغمبر دی صحیح حدیث سنن صحیح ابن حبان دے اندر حسن درجے دی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے آپ فرماندے نے ایوب علیہ السلام 18 سال بیمار رہے صبح شام انہاں دے دو پرا پتہ لین ہوندے نے 18 سال گزر گئے نبی ایوب علیہ السلام نے صبر دے نال گزارے نے تواڈے ذہن چ ایک سوال آنے ایوب علیہ السلام جو پتہ سی جناتی بیماری سی تے پہلا کیوں نہ دعا کر لی 18 سالاں تو بعد جو جا کے دعا کیتی بھائی تکلیفاں تے صبر دی وجہ تو اللہ جنت دیندا ہے اور بخاری مسلم دی روایت پڑھو ہاں ابن عباس رضی اللہ عنہ کہندے نے جنہیں دنیا تے جمتی ٹردی پھردی عورت ویکھنی ہے آ ویکھ لو شاگرد